بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ہاں جی ناظرین، کی حال چال؟ امید کردا جی سارے ویر بھرا ٹھیک ہون گے۔ اج میرا ٹاپک بڑا ہی سدھا تے سادا ہے، پنجابی دا، ساڈی ماں بولی دا۔ اک مائی نے ایسا لال پیدا کیتا، اک ایسا ساڈا بھرا جمیا جیہڑا اج ساڈی پنجابی نوں گوریاں دے وچ لے گیا، کالیاں دے وچ لے گیا۔ جس دے کنسرٹ دے وچ گورے جیہڑے نیں پگ بنھ کے آ رہے نیں، گورے ساڈا سوٹ پا کے آ رہے نیں، کالے پگ بنھ کے آ رہے نیں۔ اور جدوں بندہ گوریاں دے وچ پرفارم کردا ہے، کالیاں دے وچ پرفارم کردا ہے، اس بندے نے پگ بنھی ہوندی ہے، اوہنے پہراوا ساڈا پنجابی دا پایا ہوندا ہے اور جدوں گل کردا ہے، پنجابی بولدا ہے۔ اور گورے پنجابی سکھن تے مجبور ہو گئے نیں اس دی وجہ توں۔ میری مراد ہے جی دلجیت دوسانجھ۔ اوہ دلجیت دوسانجھ جیہڑا کہ اج ساڈی پنجابی ماں بولی نوں انٹرنیشنل لیول تے استعمال کر رہیا ہے۔ گورے جیہڑے نیں، اگر اوہ گوریاں نے اس دا کنسرٹ ویکھنا ہے تے اوہناں نوں پنجابی سکھنی پینی ہے۔ جیہڑے سکھ کے اس دا کنسرٹ ویکھ رہے نیں، کالے اس دا کنسرٹ ویکھ رہے نیں، پنجابی سکھ کے پنجابی سکھن دی کوشش کر رہے نیں۔ یار، ساڈا کلچر اوہناں کول جا رہیا ہے، اسیں اوہناں the culture نہیں اڈاپٹ کر رہے۔ جیویں اج کل اسیں اوہناں دی انگلش اڈاپٹ کیتی ہوئی، اسیں اوہناں وانگوں کپڑے پانے شروع کر دتے، اسیں گوریاں وانگوں بنن دی کوشش کر رہے ہاں، جیہڑا کہ اسیں نہیں بن سکدے۔ ایتھے اوہ گل ہو گئی نا، سیانے کہندے بئی کاں گیا ہنساں دی بولی سکھن تے نہ اوہ کانواں چوں رہیا تے نہ اوہ ہنساں چوں رہیا۔ اسیں اوہ کاں جیہڑے نہ کاں رہ گئے ہاں تے نہ ہنس رہ گئے ہاں۔ جے دلجیت اوتھوں تک پہنچیا تے اس دا میں اکو ہی وجہ مننا کہ اوہناں دے اس پنجاب دے وچ، جیہڑا کہ چڑھدا پنجاب ہے، اوہدے وچ ہلے وی سکولاں دے وچ پنجابی دا سلیبس موجود ہے۔ اوہناں نوں سکولاں دے وچ پنجابی پڑھائی جاندی ہے، سکولاں کالجاں چ پنجابی بولی جاندی ہے، اوہناں دے گھراں دے وچ پنجابی بولی جاندی ہے، پنجابی سکھائی جاندی ہے، جس دی وجہ توں اج اوہ انٹرنیشنل لیول تے پنجابی استعمال کر رہے آ۔ ہن جیہڑے ساڈے لہندے پنجاب دے پنجابی نیں، اوہ جے گھراں دے وچ وی پنجابی بولدے نیں تے کوئی ٹٹا بھجا، گندا مندا دفتر، ایتھوں تک کہ سبزی والی ریڑھی تے وی جانا تے اوہنے اردو یا انگلش بولنی ہے۔ کوشش کرے گا کہ انگلش بولے، لیکن اردو تاں لازمی بولے گا، کیونکہ اوہ تھوڑا لگے کہ اوہ پڑھیا لکھیا ہے۔ لیکن ایسا پڑھیا لکھیا کوئی پڑھیا لکھیا نہیں جیہڑا اپنی ماں بولی، جیہڑا اپنی ماں بولی نوں بھل گیا، سمجھ لو اپنی ماں نوں بھل گیا۔ جیہڑا اپنی ماں نوں بھل گیا، اوہ اپنی غیرت بھل گیا۔ اسیں جیہڑے لہندے پنجاب والے ہاں، اسیں اپنی ماں وی بھل گئے ہاں، اپنی غیرت وی بھل گئے ہاں۔ پلیز don't mind, میری گل کسے نوں بری لگ رہی ہووے، لیکن اسیں بے غیرت ہو چکے ہاں۔ چڑھدے پنجاب دے وچ ہلے وی ماواں ایہو جیہے سورمے پیدا کر رہیاں نیں، جیہڑی ماں بولی دی خدمت کر رہے نیں اور بڑے اچھے طریقے دے نال خدمت کر رہے نیں۔ تسیں دلجیت دوسانجھ ویکھ لو، تسیں سدھو موسے والا ویکھ لو۔ ساڈی پنجابی دے وچ کوئی ایسا سنگر نہیں جیہڑا اینا پنجابی دے وچ چھا گیا ہووے، پنجابی دے وچ کم کر رہیا ہووے۔ کوئی ایسی فیلڈ نہیں، کوئی ایسا کاروبار نہیں جیہدے وچ پنجابی نوں اگے لے کے آیا جاوے، پنجابی چ کوئی ساڈی فلم بن جاوے، کوئی شارٹ فلم بن جاوے۔ ایتھوں تک کہ ولاگر وی نیں جیہڑے یوٹیوب تے سوشل میڈیا تے ایکٹیو رہن والے بندے، اوہ وی اردو استعمال کردے نیں، انگلش استعمال کردے نیں۔ یار، ساڈے پنجابی 13 کروڑ، 14 کروڑ عوام جیہڑی ہے، ساڈے پنجاب دی ہے۔ ایس 2024 دی مردم، ساڈا جیہڑا لہندا پنجاب ہے، ساڈے پاکستان نوں 80% ساڈا لہندا پنجاب چلا رہیا ہے۔ ٹھیک ہے، زمیندارا ایتھے، کسان ایتھے نیں، مزدور ایتھے نیں، سب کجھ ایتھے وے، لیکن زمینداراں نوں اس دا حق نہیں مل رہیا۔ ساڈی ماں بولی پنجابی سانوں سکولاں چ پڑھائی نہیں جاندی، ساڈے کول ساڈا سلیبس نہیں گا۔ کوئی ایسا مائی دا لال نہیں ساڈے پنجاب دے وچ، لہندے پنجاب دے وچ، جیہڑا پنجابی نوں اینی عزت دوا سکے، جیہڑی کہ اج اس منڈے نے دوائی ہے، جیہڑی کہ دلجیت دوسانجھ نے۔ اج پنجابیاں دی روح خوش کر دتی اس بندے نے۔ ساڈا کلچر اوہنے گوریاں تک ساڈا کلچر لے گیا۔ گوریاں نوں پتہ لگ گیا کہ پنجابی وی کوئی ہے نیں، پنجابی وی کوئی ہے نیں، جنہاں دا اک پہراوا ہے، جنہاں دی اک پہچان ہے، جیہڑے سورمے نیں۔ لیکن ساڈے پنجاب دے وچ ایہہ کیوں نہیں ہو رہیا؟ ساڈے پنجاب دے وچ ساڈا کوئی پنجابی the hero ساڈے کول کوئی نہیں، ساڈا سلیبس ساڈے کول کوئی نہیں گا، کوئی پنجابی تے گل نہیں کرنی چاہندا۔ کیوں؟ ساڈے پنجاب دے وچ کوئی پنجابی دا اینا وڈا سنگر کیوں نہیں پیدا ہو رہیا؟ کیونکہ اس نوں پنجابی گھروں نہ سکھائی جاندی ہے، نہ سکولاں ہی سکھائی جاندی ہے۔ سانوں شروع توں ہی بے غیرت بنان دی کوشش کیتی جا رہی ہے۔ پلیز don't mind, ساڈے سکولاں دے وچ سانوں اردو، انگلش سارے سبجیکٹ پڑھائے جا رہے نیں، لیکن پنجابی نہیں۔ لیکن پلیز میری ویڈیو دیکھن والیاں نوں مؤدبانہ گزارش ہے، اوہناں والدینز نوں جیہڑے کہ اپنا پہراوا، اپنی بولی چھڈ کے دوسریاں دی بولی لے رہے نیں، دوسریاں دا پہراوا، دوسریاں ورگا بنن دی کوشش کر رہے نیں، اوہ کوشش کرن کہ اپنے ورگا بن جان، دوسرے لوک چاہن کہ اوہناں ورگا بنن۔ تے اپنے بچیاں نوں اپنے گھروں اوہ تربیت دیو جیہڑی اوہناں دے پیو دادے دی ہے۔ انج نہ ہو جائیے کہ نہ اسیں کاواں چوں رہیے تے نہ اسیں ہنساں چوں رہیے۔ سانوں تے اگے لوک پنجاب نوں دبن نوں بیٹھے نیں، پاکستان نوں دبن نوں بیٹھے نیں۔ لیکن پلیز، ماسٹر اساتذہ دا مجبوری ہے، اوہناں نوں آرڈر فالو کرنے پیندے نیں، لیکن ساڈے گھر آلیاں دی کوئی مجبوری نہیں۔ تسیں اردو پڑھاؤ، انگلش پڑھاؤ، فرنچ پڑھاؤ، جو مرضی سکھاؤ، کوئی مسئلہ نہیں، لیکن نال دے نال اوہناں نوں اوہناں دا پچھوکڑ وی سکھاؤ۔ دسو اوہناں نوں کہ ساڈی پنجابی کی ہے، اسیں کتھوں آئے آں، ساڈا آہ بول چال ہے، آہ ساڈا پہراوا ہے۔ پلیز، میری مؤدبانہ اوہناں والدین نوں گزارش ہے کہ جیہڑے اپنے بچیاں نوں اردو سکھانا چاہندے نیں، انگلش سکھانا چاہندے نیں، تسیں ہر چیز سکھاؤ، مہنگی توں مہنگی تعلیم دلواؤ، لیکن نال دے نال اپنے آباؤ اجداد دی، پیو دادے دی بولی وی سکھاؤ، پیو دادے دا پہراوا سکھاؤ، اوہناں نوں دسو۔ جے میری ویڈیو چنگی لگی ہووے تے ویڈیو نوں لائک کر دیو، چینل نوں سبسکرائب کر دیو۔ ملدے آں کسے ہور ویڈیو دے نال۔ اللہ حافظ۔